اور ربیع الاول دا مہینہ ہے، ہک شعر ختم نبوت تے۔ سارے دوستاں دا ایمان ہے نا، ہر مسلمان دا ایمان ہے کہ ساڈا نبی آخری ہے۔ ہک شعر میں پیش کر رہا خالد خان پٹھان واسطے۔ پٹھان نکا جیڈا ہو کے اس بڑا وڈا کام کیتا ہے۔ ڈھول پٹھانا من گیا۔ مہر صاحب، ڈھول پٹھانا من گیا، لا سر توں بھارا بھار دتا ای۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے، ہاں ٹھار دتا ای۔ ڈھول پٹھانا من گیا، لا سر توں بھارا بھار دتا ای۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے، ہاں ٹھار دتا ای۔ اور تیرا اے ساتھ قرض ہے مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتا ای۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار۔ مہربانی، مہربانی سائیں۔ ہک شعر میں خصوصی طور پہ جناب، مہربانی سائیں جی، ٹھیک ہے سائیں۔ اپنے محسن رب نواز ہاشمی صاحب دی نذر کر رہا۔ ساڈے ملک دی ہک ننھی جی بیٹی، 7 سال دی زینب، ہک درندے دی ہوس دا نشانہ بن گئی۔ اس اونوں اپنی ہوس دا نشانہ بنا کے اروڑی تے سٹ چھوڑیا، کچرے تے۔ میں اوہدی ماں دی کیفیت بیان کرن لگا۔ میرے لفظاں نال انصاف بھی کرنا ہے، توجہ بھی کرنی ہے۔ میں اوہدی ماں دی کیفیت بیان کر رہا بھئی، گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی۔ گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی۔ تقدیر وی اس دی حالت توں جیڈی نڈر اے ڈر گئی ہوسی۔ گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی۔ تقدیر وی اس دی حالت توں جیڈی نڈر اے ڈر گئی ہوسی۔ اور باقی خلقت کاوش من لینا، باقی خلقت کاوش من لینا، گھٹ صبر دا بھر گئی ہوسی۔ پیو کتاں دے آسرے لائے ہوسن، ماں ویدھے ہی مر گئی ہوسی۔ مہربانی، مہربانی سائیں۔ ہک شعر میں اپنے وڈے بھرا میرے محسن عاقب صدیانوی صاحب دی نذر کر رہا کہ میں تھکا ہویا پار ہاں۔ بھائی عاقب، میں تھکا ہویا پار دے سفر دا ہاں، باہیں کھول سکون اچ آون دے۔ میں تھکا ہویا پار دے سفر دا ہاں، باہیں کھول سکون اچ آون دے۔ بھاویں رد کر چھوڑیں کوئی ڈر نہیں، میں عرض تاں یار سناون دے۔ تے ہر گل منوا او وقت دا شاہ، بس کاوش ہک منواون دے۔ ساری عمر دی نوکری لکھ دینا، میں پتن تے پکھیاں لاون دے۔ مہربانی۔ پر ہک شعر، ہکا رت البیلی خوشیاں دی۔ بھائی ارشد صاحب، ہکا رت البیلی خوشیاں دی، اساں سنگتاں نال گزاری۔ بس کاوش وت نااہل ہو گئی میری ہستی غیر معیاری۔ تے میں چا شوق توں پچھیا، بیلی رل کے بیٹھے ہوندے نا، تے ہک بیلی دوئے کولوں پچھدا، یار میں تہاڈے واسطے کتنا اک ضروری ہاں؟ میں چا شوق توں پچھیا سنگت میری، دسو قیمتی ہے کتنی ساری؟ انہاں ہتھ تے یار سوا رکھ کے میرے سامنے۔ مہربانی، مہربانی حسن بھائی۔ یار اگر مزہ آیا تو تاڑی تو یار مارو۔ مہربانی سائیں، بہت شکریہ، مہربانی۔ ہکا رت البیلی خوشیاں دی، اساں سنگتاں نال گزاری۔ بس کاوش وت نااہل ہو گئی میری ہستی غیر معیاری۔ تے میں چا شوق توں پچھیا سنگت میری، دسو قیمتی ہے کتنی ساری؟ انہاں ہتھ تے یار سوا رکھ کے میرے سامنے پھوک چا ماری۔ مہربانی۔ اور راہگیر کٹانگے سفراں دا، کسے بھلے ہوئے وطن دا سائیاں، میری منزل وچ دریا حائل اے، محدود میں پتناں پائیاں۔ تیرے واسطے اندر کدورت کوئی نہیں، دیندا روک کے روز دعائیاں۔ توں رت ایں کاوش بدل گیوں، میں رکھ اجڑ اٹھائیاں۔ بہت شکریہ، مہربانی سائیں، اللہ تہاڈی زندگی کرے۔ اور میں دعوت فکر دیساں، کیونکہ مینوں اج نا بہت زیادہ فخر وی ہوندا پیا ہے کہ پہلا چانس ہے۔ 13 سال مینوں وی ہو گئے لکھدیاں، لیکن پہلا چانس مہر الطاف بھروانہ صاحب، مینوں بڑی خوشی ہوندی پئی۔ ہک شعر میں تہاڈی نذر کر رہا سر جی۔ ہک بندہ بیمار ہو گیا، اوہنوں اوہدے چار پنج بیلی کیویں ولا کے ڈاکٹر کول لے گئے۔ ڈاکٹر دے ہتھ چ ہن اوہدی نبض۔ ڈاکٹر اوہنوں آہدا، بندہ توں ٹھیک ٹھاک ہے، تینوں مسئلہ کوئی نہیں، صحت مند ہے، وچلی گل دس۔ اوہنوں آہدا، گل سن لقمان، بیمار میں کوئی۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں؟ او آہدا، دس کیہڑی؟ او آہدا، اوہنوں آکھیاں ہن تاں موت قریب ہے، کداں ساہ ملاقات دی بنسیں۔ تے انجے فائدہ کوئی نہ تھک پوسیں، میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھٹ ہن کاوش آندرا تائیں، توں کتھوں کتھوں بڈیاں بنسیں، توں کتھوں کتھوں بڈیاں بنسیں۔ اور ہک شعر میں راوی آلیاں دی نذر کر رہا کہ ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ سرگودھے چوں آ گئے، تساں چپ کر کے سندے رہو۔ ایہہ کوئی تک اے یار۔ ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ ککھ جتنا ای ساڈی الفت نوں، جے سجن نہ جان تاں نہ آندے۔ اور ساڈے آیاں کاوش تیں بندے دے جے کھٹدن مان تاں نہ آندے۔ نت جھڑک چھڑے میں گھر تیرے، جھڑکی وڑ کر۔ مہربانی ظہیر کھوکھر صاحب۔ اور جھڑکاں دے سخت الا نہ دے، قابل صدمات طبیعت نہیں۔ جھڑکاں دے سخت الا نہ دے، قابل صدمات طبیعت نہیں۔ بھیڑا گھر آئے دی قدر کریندی ہے، تینوں اتنی وی تربیت نہیں۔ اور تیری رعیت وچ کاوش رات نبھائی، میری کوئی اتنی اہمیت نہیں۔ کسے بئی جا پکھیاں لا لیساں، سارا جگ تیری ملکیت نہیں۔ اور نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ مخلص ہو کے نال کسے دے وقت گزارے ہو نہیں سکدا۔ اور ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکدا۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے۔ مہربانی۔ اور ہک لگدے نوں آکھیا، مہر صاحب، شاباش تے لے کے من گئے آں، شاباش تے لے کے من گئے آں، پورا ذہن بنا کے لٹے۔ مہربانی۔ شاباش تے لے کے من گئے آں، پورا ذہن بنا کے لٹے۔ پہلے دوری رکھی ہے کئی عرصہ، وت نال رلا کے لٹے۔ اور جیویں کاوش تیز طراز ہاسے، انجے یار پھسا کے لٹے۔ ساوے ہوسیے نال مقدراں دے، ڈاڈھا یار ٹکا کے لٹے۔ مہربانی، بہت شکریہ سائیں، مہربانی شاہد بھائی۔ اور ہک لگدے نوں آکھیا، بھائی مہر صاحب توجہ کرے، سنگ پھردے بشر دا بے لگیا، لبھ گیا ای تاں سٹ نہیں گھتیا۔ سنگ پھردے بشر دا بے لگیا، لبھ گیا ای تاں سٹ نہیں گھتیا۔ بس ہکو ہک مانگویاں پیگھاں دا جھوٹا لیا ای تاں سٹ نہیں گھتیا۔ اور انہاں باہیں وچ ذری اک نکلن دا راہ دیا ای تاں سٹ نہیں گھتیا۔ بڑی مدت دا کاوش تاڑ اچ آں، ہتھ پیا ای تاں۔ مہربانی سائیں، بہت شکریہ بھائی جان۔ اور ہاشمی صاحب، چھیڑو ہو کے وی اساں چھیڑواں نوں، مخلوق نوں چارنا نہیں آیا۔ مہر صاحب، چھیڑو ہو کے وی اساں چھیڑواں نوں، مخلوق نوں چارنا نہیں آیا۔ بندے منے آئے اوکھ اچ بھل ویندے نیں، سانوں قطعاً وسارنا۔ اور استاد دے سبق سچائی دسیے، حیات بھٹی دے سبق سچائی دسیے۔ لنڈ کاوش مارنا نہیں آیا، ٹھگ بازاں نال وسیب پیا، تاں وی وقت گزارنا نہیں آیا۔ مہربانی۔ اور استاد دے تھاپڑے آکھیا ہا، استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود بھانڈا وتیں کوئی دکھ نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود بھانڈا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، دشمن جیڈے وی پئے ہوون، جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے رہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکا کان ہوندے، ڈٹ ونجیں لیک لواویں نہیں۔ مہربانی، مہربانی۔ اگر سارے دوستاں دی اگر فرمائش ہے تاں اک وار تاڑی مارو۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ ایہہ میں شعر پہلی دفعہ کسے سٹیج تے پڑھدا پیا، دوسری دفعہ۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھانڈا وتیں کوئی دکھ نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ اور جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے رہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکا کان ہوندے، ڈٹ ونجیں لیک لواویں نہیں۔ مہربانی۔ اور ہک شعر میں سارے بھراواں دی نذر کر رہیا، امید ہے ایہہ شعر تسی پسند کریسو۔ ہک بندے نوں اتنا منگیا، اتنا منگیا کہ اس اخیر کر چھوڑیا۔ ہک دیہاڑے ہن پچھتیندا بیٹھا ہے، توجہ کرے، پچھتیندا بیٹھا ہے، پچھتاوا سننا ہے، پچھتاوا سننا ہے راوی والے کہ بڑا دل لائی، بڑا دل لائی، بڑا دل لائی، بڑا دل لائی میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے۔ بڑا دل لائی میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے، جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ سارے دھوونے۔ ہن پچھتاوا سننا ہے۔ پچھتینا کاوش قسم خدا دی، جے اداں جذبات کھلو ویندے، جیویں تیں منگیا اے، انجے بخشش منگدے، اساں کدن دے جنتی ہو۔ مہربانی۔ اور اپنے دل نوں وت آہدا ہے کہ دلا ڈھیٹھ ایں، پتہ نہیں کے چاہنا ایں۔ دلا ڈھیٹھ ایں، پتہ نہیں کے چاہنا ایں۔ اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم اے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص۔ مہربانی۔ ایہہ ہن مینوں زور لاونا پئے تہانوں جگاون واسطے کہ روند بناونا ہے۔ پچھے پتہ نہیں ایشیا دیاں کیہڑیاں کیہڑیاں ہستیاں بیٹھیاں۔ میں اپنے لفظاں چ بیان کر چکا، انہاں دی قلم وچوں لکھے ہوئے لفظ رقص کرے۔ ایسے شاعر بیٹھے نیں ترے، میرے فیورٹ۔ میں ہک شعر انہاں تریاں دی نذر کر رہیا۔ ہک لگدے نوں آکھیا، جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ نہیں۔ ہک بندہ ہکے بندے دا دروازہ ملی رکھدا ہے نا، او ہک دن دروازہ کھولیندا نا تے اللہ دا ناں ہی میری گل سنے۔ ایہو لفظ تے زبان تے ہوندے نے تے او بوہا بند کریندے نے، اوہدا ہتھ وچ آ ویندا۔ خون دے قطرے ویکھ کے او بندہ دروازہ کھولیندا تے یار توں دس تاں سہی، توں چاہندا کی ایں؟ تینوں نت جھڑکینے آں، تیرا مسئلہ کی اے، چاہندا کی ایں؟ او آہدا، جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ نہیں۔ جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ نہیں۔ توں خاص پسند ساڈی اکھیاں دی، تیرے ورگا کوئی سنسار اچ نہیں۔ گھر بار دے درداں بھل گئے آں، کے کیتا تیرے پیار اچ نہیں۔ باقی توں آہدا ایں میرے شہر نہ آ، ایہہ کاوش دے اختیار اچ نہیں۔ مہربانی۔ اور میں اپنی حاضری نوں کلوز کرینا۔ دوہڑا سنن والے لوگ بیٹھے ہو، ہک نظم پیش کر رہیا معذرت نال۔ سوہنا بہوں ایں توں ڈھول میرا، میں کول بہہ کے تے رج کے ڈٹھا ہے۔ کل نماشی ہوا دے جھولے ہے، بوہا دھکیا میں بھج کے ڈٹھا ہے۔ تیرے خیالاں دے وچ کھڑاتی، میں آن بوہے تے ماری جھاتی۔ کملی گلیاں تے بھوندی رہی آں، چوگاٹھ نپ کے تے روندی رہی آں۔ آواز کاں کاں دی کنیں سن کے، میں وٹے گلیاں توں آندے چن کے، رو کے کاں نوں مریندی رہی آں، منتاں ہتھ بنھ کریندی رہی آں۔ کیوں بنیرے تے نت بلینا ایں، لون زخماں تے کیوں سٹینا ایں؟ قاصد ہتھیں پیغام گھلیا، او وی ڈگر نوں روندا ولیا۔ قاصد ہتھیں پیغام گھلیا، او وی ڈگر نوں روندا ولیا۔ قاصد نوں آہدے، سجن تیرا ہک محل بنا کے، سکھی وسدا اے او تین بھلا کے۔ میں جو ونج کے پیغام دتا اے، تیری الفت دا نام دتا اے۔ روندی کملی دے سانگے رل آ، خدا دا ناں ہئی توں یار ول آ۔ اس عجیب ہک حساب دتا اے، حیران ہاں انج جواب دتا اے۔ خط میں دے کے جو ولیا آواں، سنیاں مگروں عجب صداواں۔ بے درد خط مینوں موڑ دتا، تار آون توں ہور دتا۔ لے جا واپس رونے دھونے، میں کی جاناں کاوش کون اے۔ مہربانی۔ اور جی بھائی، اچھا، بھائی دا حکم آ گیا کہ دل دنیا کان منافق سہی، تیرے کان تاں یار پرائے نہ، تیرا حکم تاں رات ہنیری وچ کدی چھوڑ کے گئے ادھرائے نہ۔ اور جدوں بنی اے لوڑ تاں بھج پئے ہاں، ازمائشاں توں گھبرائے نہ۔ کوئی کاوش ہو جا ثابت کر، جتھے تیں سڈیا اے اساں آئے نہ۔ اور بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن، بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندن۔ باقی اے ازمایا اے زندگی وچ، رس سانگیاں دی توہین ہوندن۔ مہر صاحب، اوہ کاوش رہ تنہا ویندن، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ مہربانی سائیں جی۔ کھوکھر صاحب دا حکم آ گیا کہ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن، بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندن۔ باقی اے ازمایا زندگی وچ، رس سانگیاں دی توہین ہوندن۔ اوہ کاوش رہ تنہا ویندن، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ اور ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وگ وینا ایں۔ ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وگ وینا ایں۔ اساں زخم گھلینے آں رو پٹ کے، توں یار ڈکھا کے وگ وینا ایں۔ اور پچھے کے حال ہوندن تین کے دسیے، جدوں توں بندہ آ کے وگ وینا ایں۔ جھٹ آنا ایں کاوش جھٹ دے بدلے، ہر وار روا کے وگ وینا ایں۔ اور میں آخر تے ہک دفعہ پھر شکریہ ادا کریساں میرا بھرا مہر ارشد ڈار صاحب، اور میں ایہہ وی شکریہ ادا کریساں میرے سینئر شعراء جنہاں اتنی دیر مینوں لوڑ دے واقعی تسی ہو۔ ہاشمی صاحب، مہر الطاف، بندے لوڑ دے واقعی تسی ہو، تساں مدتاں لائی اساں پل جوگے۔ بندے لوڑ دے واقعی تساں ہو، تساں مدتاں لائی اساں پل جوگے۔ تساں وقت دے حاتم تائی دلبر، ہر ہک مسئلے دے حل جوگے۔ تے ساڈے تن تے پاٹیاں لیراں ہن، ساڈے تن تے پاٹیاں لیراں ہن، نہ کوئی نوں عارضی بھل جوگے۔ اساں پھل آں اکے بکاں دے، نہ تربت لئی نہ گل جوگے۔ دوستو، ہک وار پھر تہاڈی تالیاں دی گونج وچ جناب، ایک بہت بڑا اعزاز ہوندا ہے دوسری واری سٹیج تے آونا، جناب کاوش تمیمی صاحب۔ کاوش۔ ایہہ دوستاں دا حکم آ گیا جی، بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن، بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندن۔ باقی ایہہ ازمایا اے زندگی وچ، روسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہ کاوش رہ تنہا ویندن، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ اور سوہا جوڑا پا کے ہنجواں دا، سوہا جوڑا پا کے ہنجواں دا، ووہٹی وانگوں سج کے رناں۔ سوہا جوڑا پا کے ہنجواں دا، ووہٹی وانگوں سج کے رناں۔ تنہائیاں دی بند بکل وچ مکھ اپنا کج کے رناں۔ اور ڈسکورے صبر تے گھر کر گئے، مہربانی سائیں، ڈسکورے صبر تے گھر کر گئے، ڈھائی ماڑیاں گج کے رناں۔ اج وت او کاوش یاد آیا، اج وت میں رج کے رناں۔ مہربانی۔ اور بھاویں کوڑا ای سہی، مہر صاحب معذرت نال، وت تہاڈی نذر، بھاویں کوڑا ای سہی، اوہدا وقت دلاسا ساڈی ہاواں کان ضروری ہے۔ بھاویں کوڑا ای سہی، ساڈا اوہدا وقت دلاسا ساڈی ہاواں کان ضروری ہے۔ ڈرپوک آں کاوش، ڈر لگدا ہے، سنگ راہواں کان ضروری ہے۔ اور میرے اللہ، اس انسان دی قربت ہے نہ باہواں کان۔ میرے اللہ، اس انسان دی قربت ہے نہ باہواں کان ضروری ہے، ساہ جیون کان ضروری ہے، او ساہواں کان۔ مہربانی۔ اور آخر تے ہک شعر بالکل 0 میٹر ہاشمی صاحب دی نذر کر رہیا۔ ہک بیلی ہک بیلی نوں حوصلہ دیندا، یار اساں تیرے نال آں، اس بندے نوں بھل، رنا نہ کر۔ اوہنوں آہدا اے، کمزور اے کوٹھا حوصلے دا، کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا اے۔ کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے۔